ٹھاکوں ہن تاں ہر کوئی گیڑی ودا ہے۔ اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا ہے۔ پٹھا کھون تاں ہر کوئی گیڑی ودا ہے۔ اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا ہے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا ہے۔ واہ، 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 واہ۔ یار پٹھا کھون تاں ہر کوئی گیڑی ودا ہے۔ اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا ہے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا ہے۔ یار جیہڑے بندے دے ہوٹھ ہن ڈاچی طرح، جیہدا منہ اے پرانی کبھانی طرح، مینوں منہ تے او ٹٹن سدیندا رہیا ہے، میرا بھائیوال اتنا دلیر ہو گیا ہے۔ مہربانی۔ مہربانی۔ جی۔ چلو۔ تیرے یار دا نا۔ جانو۔ چٹنی، قطعہ جناب، چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، ٹبر توں ہویا وکھ بیٹھا ہاں۔ چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، ٹبر توں ہویا وکھ بیٹھا ہاں۔ اماں ڈاڈھا لڑدی پئی اے، ختم توں پہلے چکھ بیٹھا ہاں۔ شودی شہری ہتھیں موریاں دے چڑھ گئی۔ شودی شہری ہتھیں موریاں دے چڑھ گئی، نصیبو تیری ڈانگ چل گئی۔ بھائی اسرار، توں اگے اک مینوں سنایا، اک میں وی تینوں سناؤں گا۔ حیاتی، حیاتی۔ ارشاد۔ بھئی ہے شرلا فطرت بندیاں دی، وڈھ ختم تڑیندیاں وتنا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ زبردست۔ ہے شرلا فطرت بندیاں دی، جو وڈھ ختم تڑیندیاں وتنا۔ پہلی چوکی اچ بھج کے جا بہنا، کھلی تھار ملیندیاں وتنا۔ تے ادوں رج کے آونا تے مڑ گھر دیاں نوں، ادوں رج کے آونا تے مڑ گھر دیاں نوں کتے وانگ وڈھیندیاں وتنا۔ انج تن کے کھاونا سارا سارا دن ڈھرکیل مریندیاں وتنا۔ تے تیری حسن دی پھٹ توں تک نہیں پئی، جو توں سمجھیا میں بیکار ہاں۔ تیری حسن دی پھٹ توں تک نہیں پئی، جو توں سمجھیا میں بیکار ہاں۔ او دل لالا یار مزاحیہ سہی، میں وی آخر ہک فنکار ہاں۔ جیو۔ تے میں چانن موچی نائی کوئی نہیں۔ ہاں۔ نہ میں کوئی گلن کبھار ہاں۔ جو اے منیا حسن دا شاہ ہوسیں، تاں میں وی گھوڑیاں دا سردار ہاں۔ واہ، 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 واہ۔ واہ، مزہ آندا پیا، تاڑیاں بھائی چانن واسطے یار، تاڑیاں۔ میرے واسطے جناب بہت وڈی ٹرافی ہے۔ استاداں نے دوہڑے دی فرمائش کیتی ہے جی۔ رب نواز ہاشمی صاحب۔ تھوڑا کجھ انشاءاللہ یاد آ جاوے استاد جی۔ کوئی ہور اتنے ٹائم چا سنا۔ کوئی ہور چا کرا استاد۔ جی جی، مڈھلا شروع ہو جاساں۔ کدے نیڑے آویں تاں۔ استاد جی،